من الشيطان الرجيم من جاء بالحسنة فله خير منها وهم من فزع يومئذ آمنون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا ویواں سپارے دا رکوع ستواں، سورت دا نام سورہ نمل، سورت دا رکوع تیسرا۔ انسان جو بھی دنیا تے آیا یا انہیں آنا زندگی تھوڑی ہے یا زیادہ، اس زندگی دے اندر کچھ ایسے اعمال افعال ایسے کر کے جائے کہ کائنات دا رب او دے تے راضی ہو جائے اور اپنے جنت دا حقدار بنا دے۔ بہت سارے جنتی نے جنہاں رب العالمین نے اپنیاں نعمتاں دا حقدار ٹھہرانا، کئی ایسے جنتی بھی نے کہ جنہاں جہنم چوں ہو کے آنے کو 4 دن اپنے گناہاں دی اعمال بد دی سزا بھگت کے اللہ انہاں نو جنت دے اندر داخل فرمان گے۔ اے کئی دفعہ بعض اوقات نے بندہ چاندیا یا نہ چاندیا ایویں شگل دے اندر ہی کہہ دیندہ او دی جہنم چو کو سیکا سوکا لگ کے کدی تے جنت ٹر جانگے۔ دعا کریا کر اللہ جہنم دی تتی ہوا تو بھی بچا کے رکھے۔ کئی ایسے بھی ہونے نے کچھ وقت جہنم دے اندر ٹھہرا کے انہاں دے اعمال بد دی سزا دے کے بالآخر اللہ جہنم چو نکال کے انہاں نو جنت دا حقدار ٹھہرا دیں گے۔ پر میرے بھائیو، میرے برادر،
میں آج جن خوش نصیب لوگاں دا تذکرہ کرنا چاہنا، جس خوش بخت جماعت دا تذکرہ کرنا چاہنا، ایسے لوگ کہ جنہاں نو اللہ بغیر حساب و جنت عطا فرما دیں گے۔ سبحان اللہ سبحان اللہ، بغیر حساب و جنت دا داخلہ کڈے خوش بخت خوش نصیب و لوگ ہون گے۔ دعا کرو ہاں اللہ سانو سارے آنو بغیر حساب و جنت عطا فرما دے۔ آج رمضان المبارک دا آخری جمعہ، نہ معلوم کہ آئندہ رمضان ساڑھے چو کنوں ویکھنا نصیب ہونا، تے پتہ نہیں کنوں ویکھنا نصیب نہیں ہونا، تے دعا فرمائیو اللہ اپنے فضل و رحمت دے نال، اپنے خاص کرم دے نال سانو سارے آنو بغیر حساب و جنت الفردوس نصیب فرما دے۔ میں انہاں خوش نصیب لوگاں دا تذکرہ کرنا چاہنا، بغیر حساب و جنت دا داخلہ جنہاں نو میسر آئے گا۔ آؤ ذرا اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے غور فرمانا، اے دے اندر تے شک نہیں کہ حساب بھی ہونا اور ترازو بھی لگایا جانا، لیکن کچھ ایسے خاص تے چیدہ چیدہ افراد ہون گے، اے ساری امت چو ایویں گنتی دے کہہ لو یا انج کہہ لو کہ آٹے چ نمک دے برابر جڑے لوگ ہون گے او خوش نصیب ہون گے کہ جنہاں نو اللہ ذوالجلال اپنے جنت بغیر حسابوں داخل فرما دیں گے۔ وگرنہ اللہ ذوالجلال نے حساب کتاب دا سلسلہ تے جاری فرمانا، ہاں اللہ ذوالجلال نے انہاں کو لو پوچھنا بھی ہے کی کر کے آیا تے کیسا کر کے آیا۔ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو، میرے تے تواڈے پیر و مرشد آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام، آپ دی ذات گرامی، آپ تے اللہ دا قرآن نازل ہو رہا۔ آمنہ دلال علیہ السلام تے قرآن آپ دے قلب انور و اطہر و آلہ تے نازل ہویا۔ اللہ فرماندے نے یا ایوہا الانسان انکا قادحن الی ربک قدحن فملاقی فاما من اوتی کتابہ بیمینہ۔ قرآن دا ایک دوسرا مقام ہے، اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ اللهم اجعلنا منهم فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي ملاکن حسابیا فہو فی عیشت راضیہ فی جنت عالیہ۔ او خوش نصیب تے خوش قسمت بندہ کہ جنوں سجے ہاتھ وچ نام اعمال مل جائے گا تے میدان محشر دے اندر نالے ٹریا پھر دے تے نالے آندا ہاؤم اقرؤا کتابیا۔ سبحان اللہ، ہاؤم اقرؤا کتابیا۔ اور آپ پڑھ لو میری چٹھی، آپ پڑھ لو میرا پروانہ، آپ پڑھ لو میری کتاب۔ اللہ ذوالجلال نے مینوں سجے ہاتھ وچ نام اعمال عطا فرما دیتا تے اے تے خوش نصیبی دی علامت ہے، لیکن میرا سجے ہاتھ وچ اعمال نامہ ملن نال بھی کام نہیں بن جانا۔ خوش نصیبی انج کہہ لو پہلا سٹیپ تے پہلی پوڑی ہے کہ اللہ سجے ہاتھ وچ اعمال نامہ دے چھڑے۔ اس تو اگلیاں منزلاں بھی بڑیاں اوکھیاں نے، پھر ایدہ حساب ہونا۔ اللہ ذوالجلال والی کرام نے پوچھنا کی کر کے آیا،
کتھوں کمایا تے کتھے خرچ کر کے آیا میں تینوں جوانی عطا کیتی کتھے گزار کے آیا میں تینوں مال عطا فرمایا کتھے لٹا کے آیا حلال کمائے کہ حرام کمائے تے ایتھے رب العالمین نے جڑا اعلان فرمایا سپارہ تیویں او سپارہ 29 سے سپارہ تیویں اللہ ذوالجلال فرماندے نے فَأَمَّا مَنْ أُوتِیَ کِتَابَهُ بِیَمِینِهِ فَسَوْفَ يُحَاسَبُ حِسَابًا یسیرا جدے سجے ہاتھ وچ اعمال نامہ مل گیا سمجھ لو اللہ او دا حساب آسان فرما دیں گے میرے آقا علیہ السلام دے بارے حضرت ماجی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمان دیا نے میں سن دی سا اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو آپ اے دعا کثرت نال فرمایا کر دے سن اللہم حاسبنی حسابا یسیرا اللہم حاسبنی حسابا یسیرا اماں جی فرمان دیا نے میں ایک دن پاک پیغمبر علیہ السلام کو لو سوال کر لیا کاموں کی والے ہو ایک کیڑی ہستی ایک کیڑی شخصیت جڑے اللہ کو لو دعا فرمان دے سن اللہ میرا حساب سوکھا کر دے اللہ میرا حساب آسان فرما دے او ذات ہے کہ جدی زبان نبوتوں اللہ ذوالجلال نے کئیانو جنت دیاں زبان تاں دیتیاں نے جنی زبان نبوتوں اللہ نے کئیانو جنت دیاں خوشخبریاں سنائیاں نے او ذات کہہ رہی ہے دعا کر دیئے جدا کوئی گناہ ہے ہی نہیں ہے ہی معصوم عن الخطا نے تے او فرمایا آپ پڑھ نا امام نماز دی حالت اندر خاص کر کے جمعے والے دن دوسری رکعت دے اندر فسوف یحاسب حسابا یسیرا یا نماز دی حالت دے اندر اے سورہ حل اتاک حدیث الغاشیہ دی آخری آیتاں پڑھ کے فارغ ہوندا پیچھے مقتدی آندے نے یا امام نو ہی کہنا چاہیے دے اندر اختلاف ہے اللہم حاسبنی حسابا یسیرا اللہ میرا حساب سوکھا کر دے میرا حساب آسان فرما دے آمینہ دلال علیہ السلام فرمایا کر دے اے دعا اماں دی فرما دیا نے آپ کثرت نہ کریا کر دے اللہم حاسبنی حسابا یسیرا اللہ میرا حساب آسان کر دے تے ماں جی عائشہ فرما دیا نے میں ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو لو پوچھیا سوال کیتا محبوب پیغمبر جی آسان حساب کیے تے ذرا ایک قرآن سنیا دے مصطفیٰ علیہ السلام دے زبان نبوت تو نکلے الفاظ وے اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرما لو انا عائشہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح روایت احمد دی انا عائشہ قالت سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول فی بعض صلوات اللہم حاسبنی حسابا یسیرا قلت یا نبی اللہ میں عرض کی تھی اے اللہ دے پیارے نبی دے مل حساب الیسیر سوکھا حساب کیے تسی دعا کر دیو آقا آسان حساب کیے فرمایا قالا ای انظر فی کتابہی فیتجاوز عنہ انہو منوکش الحساب یوم اذن یا عائشہ تو حلقہ میرے پاک پیغمبر علیہ السلام کو لو سوال کر دیا نے آقا آسان حساب کیے آپ فرمان دینے عائشہ جس بندے دا عمال نامہ اللہ دے سامنے پیش کر دیتا جائے تے ایمیں
نظر مار کے یا بغیر نظر مارے اللہ ذوالجلال والی کرام نو پاس کر دین تے سمجھ لے ایشا اے حساب و کتاب بڑا ہی آسان تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے اے پیاری ہے ایشا منو کے شل حساب یوم اذن یا عائشہ تو حالگا اے میری پیاری ایشا تے جدا امال نامہ رب سامنے رکھ کے فرمان گے آ کام کی تائی تے کیوں کی تائی آ کام کی تائی تے کیوں کی تائی اے جرم کی تائی تے کیوں کی تائی اے غلطی اے گناہ کی تائی تے کیوں کی تائی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا یا عائشہ تو حالگا جس بندے نو اللہ نے اے پوچھ لیا اے کی تائی تے کیوں کی تائی عائشہ او بندہ تباہ ہو گیا او بندہ برباد ہو گیا او بندہ ہلاک ہو گیا جے رب پوچھن لگ پوے اے کم کیتا ہی تے کیوں کیتا ہی ہن سوال پیدا ہوندا ہے کہ کیڑے خوش بخت خوش نصیب وہ لوگ نے کہ جنہاں نو اللہ ذوالجلال والی کرام جنت دا داخلہ بغیر حساب و نصیب فرمان گے اے دعا آج کر دے رہے آجے بار بار اللہ سانو بغیر حساب و جنت عطا فرما دے اللہ کون خوش بخت انسان نے کہ جنہاں نو اللہ ذوالجلال جنت دا داخلہ بغیر حساب دے آسان فرما دیں گے ان اسماء بنت یزید ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یحشر الناس فی سعید واحد یوم القیامت فینادی مناد فیقول این الذین کانت تتجافی جنوبهم عن المضاجع فیقومون وهم قلیل فیدخلون الجنت بغیر حساب ثم یؤمر سائر الناس الى ترجمہ سن لو ترجمہ سن بیکی شریف دی روایت آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی فرمایا قیامت دے دن ساری اولاد آدم نو اکٹھیاں کیتا جائے گا تے اللہ ذوالجلال سارے آنو کھلے میدان چ جمع کر کے یعنی میدان محشر دے اندر اللہ ذوالجلال اکٹھیاں کر کے تے ایک منادی کرنے والے دی ڈیوٹی لگا دیتی جائے گی ایک منادی کرنے والا منادی کرے گا این الذین کانت تتجافی جنوبهم عن المضاجع او کتھے نے جڑے دنیا تے راتاں نو جاگ جاگ کے رب نو منایا کر دے سن آئین کتھے نے او خوش نصیب کتھے نے او بختاں والے الذین کانت تتجافی جنوبهم انہاں دے پہلو بستر تے نہیں سن لگ دے او دنیا دے اندر پچھلی رات ویلے اٹھ کے نمازاں ادا کر دے سن تہجداں ادا کر دے سن آقا فرما دے نے ایویں تھوڑے جا لوگ اٹھن گے تسی ویکھ لو ہاں کہ رمضان دی عام دنہ دی نسبت رمضان چ اجتماعات خطبات جمعہ دے بھی ود جاندے نے نمازاں دے بھی ود جاندے نے لیکن اس دے باوجود میرا خیال ہے کہ زیادہ تو زیادہ 30% لوگ پھر بھی مسجداں دا رخ کر دے نے تے جڑے مسجداں چاہندے نے تسی انہاں دی گنتی کر لو حساب لا لو میں آنا جے 5000 دا اجتماع ہوئے تے شاید
دے بمشکل ہے کہ 5000 چو کوئی 100 بندہ ایسا مل جائے جڑا راتاں نو اٹھ کے تہجد ادا کردا ہوئے، راتاں نو اٹھ کے رب نو مناندا ہوئے تے اپنے مالک دے سامنے ترلا تے منت کردا ہوئے تے اپنے گناہاں دی معافی تے معذرت کردا ہوئے۔ راتاں جاگن والے کتھے نے خوش نصیب، میں قربان جاواں اللہ ذل جلال دی طرفوں آواز آئے گی، او دی طرفوں منادی ہوئے گی، کتھے نے راتاں جاگن والے تے ایویں گنتی دے کچھ لوگ کھڑے ہو جان گے۔ اللہ ذل جلال والی کرام دے دربار دے اندر آج عزت ملن لگی دے، آج عظمت نصیب ہون لگی دے۔ اللہ ذل جلال فرمان گے تسی تے جاؤ خاں بغیر حسابوں جنت اندر، تسی تے جاؤ خاں بغیر حساب و جنت دے اندر، واہ خوش نصیب ہو، اللہم جعلنا منہم، اللہ انہاں دا ساتھ سانو بھی نصیب فرما دے۔ واہ لذتی رات کھلونے دی، واہ لذتی کاموں کی والے ہو، اردہ گرت ہون والے ہو ساتھیوں، واہ راتاں دا جاگنا کسے جاگن والے نو پوچھ اے دے وچ لذت کی دیئے، اے دے وچ سکون کننا ہے، اے دے وچ محبت کننی ہے۔ واہ لذتی رات کھلونے دی، ہاتھ بن کے قیدی ہونے دی، تے پیارے رب دے اگے رونے دی، پیارے رب دے اگے رونے دی، واہ صدقے اس روانے نو، اور سار ڈگ دائے جدوں زمین اُدے، سار ڈگ دائے جدوں زمین اُدے، پوے کسر جا عرش برین اُدے، سار ڈگ دائے جدوں زمین اُتے، پوے کسر جا عرش برین اُتے، لکھ لین فرشتے مبین اُتے، لکھ لین فرشتے مبین اُتے، تیری پاک جبین چکانے نو۔ ایک گال سن لو خاص کر کے رمضان مبارک دے جڑے کوئی چاند کڑیاں رہ گئیاں نے، کوئی 1-2 دن رہ گیا نے، چھاڑ منجی نا نیند پیاری کر، ساری عمر سونا ہی تے قبر وچ ہمیشہ ہی سونا، چھاڑ منجی نان عام دن اچ بھی اگر راتاں دا جاگنا نصیب ہو جاتے بڑی خوش بختی ہے، لیکن خاص کر کے رمضان المبارک دیاں راتاں تے انتہائی قیمتی راتاں نے۔ چھاڑ منجی نا نیند پیاری کر، آ سجدہ تے اسواری کر، چھاڑ منجی نا نیند پیاری کر، آ سجدہ تے اسواری کر، تے وچ سجدے رو رو زاری کر، وچ سجدے رو رو زاری کر، او دا رو رو عرش ہلا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ میرے آقا فرما دے نے اللہ ذل جلال دی طرف منادی کرنے والا منادی کرے گا کہ کیڑے نے خوش نصیب جڑے دنیا تے پچھلی راتی جاگ دے سن، یعنی تہجد پڑھ دے سن، اللہ ذل جلال انہا خوش نصیبانوں بغیر حسابوں ہی جنت عطا فرما دیں گے۔ تے انہا نو جنت چکال کے نا تے ہون اللہ فرمان گے آؤ ہاں باقی وہی ہون تو آڈا حساب لیلنما،
ہن حساب دا سلسلہ شروع ہو جائے گا۔ اللہ اللہ، میں دس رہا ہوں کہ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، اے گل تے کنفرم ہے 100% تو ود کے اے گل سچی ہے کہ رب دی عدالت وچ پیش ہونا تے اپنی زندگی دا حساب و کتاب دینا، تے اے نہیں کہ بڑی دنیا ہون کتھے آدم علیہ السلام تے کتھے جا کے اجے قیامت آنی ہے، اینی دنیا پیدا ہو چکی ہے تے ہن پتہ نہیں اجے کنی پیدا ہون، ویسے اندازہ ہون دیا بھی کام نیڑے نیڑے پہنچ گیا، اندازہ ہو رہا مسجدہ ویران ہو رہی نے، بازار آباد ہو رہے نے۔ نبی علیہ السلام نے فرمایا بدترین جگہ بازار دی جگہ او پرے نے، بدترین جگہ گلیاں تے بازاراں دی جگہ اوتھے کوئی کرونا شرونا نہیں، تے بہترین جگہ مسجد نے اللہ دے کارنے انہاں مسجداں تو روکیا جا رہا۔ سونےو انج معلوم ہوندا رحمان ساڈے تے ناراض ہو گیا نے، اللہ ساڈے تے ناراض ہو، انہاں میں حکمراناں نو بھی دوش نہیں دیندا، اے نہیں کہ حکمراناں ساڈا اپنا قصور ہے کہ ساڈے اعمال اتنے گناہ اسی کر چکے ہیں، اتنیاں اللہ دیاں نافرمانیاں کر چکے ہیں۔ وہ آندے نے نا کہ بندہ کسے نال ڈاڈا ناراض ہوئے او بوئے تے بھی چل کے آ جائے تے بندہ دروازہ نہیں کھولدا، اور آج ساڈے تے ساڈا مالک تے خالق اینا ناراض ہو گیا، اسی او دے گھر آنا چاہنے ہیں تے او سانو اپنے گھر وچ آن نہیں دیندا۔ انداز تے اسباب تے رب نے پیدا کرنے ہوندے نے نا، اس واسطے آئیے ایک ایک جنی بھی دنیا ہوئے ایک ایک بندے دے رب نال آمنے سامنے گفتگو ہونی ہے، ایک ایک بندے دی اللہ ذوالجلال دے سامنے آ کے حاضری ہونی ہے تے گفتگو۔ جج سیشن جج ہوئے، ہائی کورٹ دا جج ہوئے، سپریم کورٹ دا جج ہوئے، بندہ جدو کٹیرے وچ کھلوندا تے تھر تھر کمبدا پیا، او تے ساری کائنات دے بادشاہاں دا بادشاہ ہے، او تے جبار بھی ہے، او تے قہار بھی ہے، تے او دے سامنے جدو کھلو ایتھے پھر بھی کوئی گنجائش ہے، کوئی اپیل دی گنجائش ہے، کوئی وکیل دی گنجائش ہے، اوتھے اپیل بھی کوئی نہیں تے وکیل بھی کوئی نہیں، آخری فیصلہ یا جنت تے یا جہنم۔ اللہ ذوالجلال فرماندے نے محبوب اعلان فرما دیو لقد اقصاہم وعدہم عدا وکلہم آتی ہے یوم القیامت فردا۔ تو آڈے وچوں ایک ایک نو اللہ ذوالجلال دے دربار دے اندر پیش کیتا جانا، تے درمیان دے اندر کوئی ترجمان بھی نہیں ہوئے گا، درمیان دے اندر کوئی ایسا بندہ نہیں جیڑا تیری رب نو سمجھائے تے رب دی تینو سمجھا نہیں۔ میرا رب تے ساری ہی جاندہ، ظاہر بھی جاندہ، باطن بھی جاندہ، لکیاں جاندہ، چھپیاں جاندہ، اللہ ذوالجلال تے ساریاں ہی سمجھدہ، تے پھر رب دے سامنے ایک ایک نو سانو پیش ہونا پینا، تے اللہ ذوالجلال دے دربار دے اندر پیش ہو کے جواب دینا پینا، حساب دینا پینا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اینج اللہ دے سامنے بندہ کھڑا ہو جائے گا، عجیب کیفیت ہے، اے سجے ویکھے گا تے سجے بھی گناہ
کھبے ویکھے گا تے کھبے بھی گناہ، پیچھے ویکھے گا تے پیچھے بھی گناہ، اے سامنے جہنم نظر آوندا پیا۔ اے میرے آقا فرماندے نے بچا لو اپنے آپ نو، پاویں کھجور دا ایک ٹکڑا اللہ دے راہ وچ صدقہ کر کے بچا لو۔ کھجور دا ایک ٹکڑا بھی اگر اللہ دے راہ چ صدقہ کرو گے تے تد بھی اللہ ذوالجلال تانوں او دی برکت نال اپنے خاص فضل تے رحمت دے نال جہنم تو آزادیاں نصیب فرما دیں گے۔ میرے بھائی میرے برادر غور کر دے جایا دے کون خوش نصیب نے جنہاں نو اللہ بغیر حسابوں جنت عطا فرما دے، اور بغیر حسابوں جنت جان والا سب تو پہلا آمنہ دا لال ہوئے گا۔ صلی اللہ کہہ دیو صلی اللہ، سب تو پہلا بغیر حسابوں جنت جان والی سرکار آمنہ دے در یتیم علیہ السلام دی ہوئے گی۔ کائنات دے امام علیہ السلام تشریف لے جا رہے ہیں، اور ساڈا ایمان عقیدہ اے وے کوئی نبی حال قدم نہ ہلاوے، کوئی نبی حال قدم نہ ہلاوے، میرا آقا پہلے بہشتان جاوے تا دربان جنت اے عرضاں سناوے، اے دربان جنت اے عرضاں سناوے، میرے مولا منو حکم اے سنایا نہ کھولی جنا چر محمد نہ آیا صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ جتھے تیرے محبوب لیٹے ہیں انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والو کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ او بغیر حسابوں کائنات دے امام علیہ السلام تشریف لے جا رہا تے جا کے نا جنت دا دروازہ کھٹکھٹان گے، جنت دا کنڈا ہلان گے، آمنہ دے درریت تے اگو نا دربان جنت سوال کر دے من انتا، من انتا، کون ہے دروازہ کھٹکان والیا؟ وڈے گھران دا دروازہ بھی عام لوکی نہیں کھڑکان دی جرت کر دے، کون ہے آکے جنت دا دروازہ کھٹکھٹا رہے ہیں؟ تے آقا فرمان گے میں محمد، میں محمد، میں محمد، میں محمد، آمنہ دا جایا تے جلدی دروازہ جنت کھولو، اے امت نال لے آیا۔ حضور علیہ السلام بغیر حساب و جنت وچ جان والے آندی قیادت آمنہ دے لال فرما رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ ان جگہ دے پیر علیہ السلام دا فرمان گرامی ذرا نوٹ فرما لو، نبی پاک علیہ السلام فرما دے نے قسمتاں والے نصیباں والے جڑے بغیر حسابوں اللہ دے جنت وچ جا رہے ہون، او کیڑے کیڑے ہون گے؟ ذرا غور کرے آجے ایک دن حضور علیہ السلام تشریف فرمانے، آپ فرماندے نے کہ مینوں رب العالمین نے امتاں پیش کیتیاں، امتاں وخائیاں، ایک امت آ رہی ہے۔ اچھا آپ فرماندے نے میں کئی نبی ایسے ویکھے نے، ایک نبی ایسا ساری عمر واضح کیتیاں نے، ساری عمر تبلیغ کیتی ہے، تے صرف 2 بندے مسلمان ہوئے۔ کنے؟ صرف 2 بندے۔ آپ فرماتے نے میں ایک نبی ویکھیا ساری زندگی واز کیتا ہے،
تے ایک کوئی بندہ مسلمان ہوئے. ایک بندہ او دے نال ہے, ایک نبی نال دو بندے. حضور فرماتے نے میں ایک نبی ایسا بھی ویکھیا ساری عمر واز کیتا ہے تے بندہ مسلمان ہویا ہی کوئی نہیں. ہدایت کدے اختیار سے اے نہیں کہ معاذ اللہ نبیاں نے کو کمی رہن دی تھی, گل قسمت نصیبے دیے مقدر دی بات ہے. نبی علیہ السلام فرماندے نے میری نظر پئی بڑی وڈی ایک امت آ رہی ہے, بڑے لوگ نے, بہت بڑا جتھا جمگٹا. میں پوچھیا جبریل اے میری امت ہے؟ عرض کردے نے حضور نہیں, اے موسیٰ علیہ السلام دی امت ہے, بہت زیادہ ہے. حضور فرماتے نے اے دے تو بعد اس تو بھی زیادہ ایک امت آ رہی ہے, لوگ آ رہے ہیں. تے جبریل آندے نے سونیو اے تہاڈی امت تے آ جڑے اگے اگے 70,000 بندہ اللہ انہاں نوں بغیر حسابوں جنت عطا فرما دیں گے. کنے بندے؟ 70,000 بندہ. آپ فرماندے نے اللہ بغیر حسابوں ہی جنت انہاں عطا کر دیں گے. تے میرے آقا علیہ السلام مسلسل اللہ ذوالجلال کو دعا کر دینے پہ اللہ امت میری بہتی, سارے نالوں بہتی امت میری ہے, امت بہتی ہے تے کوٹا کوٹا, امت بہتی ہے تے کوٹا بڑا تھوڑا. اینی امت صرف 70,000 بندہ. مسلسل دعا تے آقا فرما دے نے بالآخر اللہ ذوالجلال فرمان گے سونیو خوش ہو جاؤ, اگے صرف 70,000 سی, ہونا ہر 1000 نال اسی 70,000 ہور ودا دیتا ہے. اچھا صحابہ نا آپس بحث کر دے رہا, کوئی آندہ ہے اے جڑے بغیر حساب ہو جنت جانے نے نا. نبی علیہ السلام جدوں یہ بیان کر دے سن پہ ایک صحابی نے حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ جلدی نہ کھڑے ہو کے نا جلدی نال تے عرض کر دے نے حضور دعا کرو ہاں وہ جڑے بغیر حساب والے نے اللہ مینوں بھی انہیں شامل فرما دے. حضور فرما دے نے عکاشہ تو اونا چاہیے. ایک دوجہ جلدی نہ اٹھے حضور میرے بارے بھی. فرمایا عکاشہ نمبر لے گیا, وہ جنہوں آندے نا پھال موسم دا تے گل ویلے دی. عکاشہ نمبر لے گیا, ہون نہیں ویلا لنگ گیا. عکاشہ نے عرض کی تھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ہاں عکاشہ تو اونا دے وچوں ہی ہے. ہن اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میری مسلسل دعا دا نتیجہ اللہ فرماندے نے سونیو 70,000 بغیر حساب دے جنتے تے پھر ہر 1000 نال 70,000 تے محبوب امت نال پیار نہ کر دینے, امت نہ محبت نہیں کر دینے. میرے مصطفیٰ علیہ السلام اجے بھی محسوس کر دینے بے یا اللہ 70,000 تے پھر ہر 1000 نال 70,000 تے اجے بھی کم تھوڑا ہی ہے. نبی گر ہو تو ایسا ہو, پیمبر ہو تو ایسا ہو, حاکم وقت تے ایسا جیڑا صرف اپنے ٹھڈ تے ہاتھ نہیں پھیردا, اپنے منن والیاں دا پہلا خیال رکھدا. آمینہ دے لال علیہ السلام اپنے مالک نو عرض کر دینے پہ تے رب بھی محبوب تے ایڈے مہربان ہوئے نے. ہن حدیث تے جڑے الفاظ نہ ذرا غور کریا جے انہاں تے فرمایا 70,000 پھر ہر 1000 نال 70,000 تے پھر اللہ ذوالجلال 3 بک کنے بک یا لاپ انہوں آدھے نا پنجابی جنہوں لاپ آندے نے, یہ دوویں ہاتھ میں لا لئیے تے انہوں بک آندے نے.
اللہ ذوالجلال 3 بک بھر کے جہنم چو کڈ کے جنت داخل کر دیں گے. ایک روایت ایوے تے ایک روایت ایوے اللہ ذوالجلال والی کرام 3 بک بھر کے بغیر حسابوں ہی جنت چو چھوڑ دیں گے. دعا کرو ہاں اللہ انہاں 70,000 چ سانو شامل فرما لے. تے جے 70,000 چ نہیں تے ہر 1000 نال جڑا 70,000 ہونا یا اللہ انہاں چ شامل فرما دے. تے سونے اسی بڑے ہی گناہگار ہاں جے انہاں چ بھی نہیں تے کتے اپنے بوکے چی اڑا کے جنت چ سٹ دے. دعا کریا کرو بغیر حسابوں اللہ ذوالجلال والی کرام اپنے جنت دا داخلہ نصیب فرما دے. اور کیسا پیارا ہوئے گا او جنت جدے وچ ہمیشہ جوانی اور جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دی پہلی مہمانی او جنت جدے وچ شراب طہوراں جدے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں سریلے جدے وچ نغمے طیوراں جدے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں. میں قربان جاواں کیسا پیارا منظر جدے وچ جواناں کنواریاں ہوراں کا دیانے تصویراں کٹیاں مصور ہوراں کا دیانے او تصویراں کٹیاں مصور کوئی کر سکدا ہی نہیں تصور. اللہ ذوالجلال والی کرام نے اینا خوش نصیبانوں بغیر حسابوں ہی جنت عطا فرما دینا. نوٹ کر لو نوٹ فرما لو. نمبر 1 کہ جڑے راتانوں تہجد ادا کرنے والے اللہ دے سامنے آہوزاریاں کرنے والے اللہ انہوں بغیر حسابوں جنت عطا فرما دیں گے. اور ایک دوسری روایت میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ قرآن پڑھ دے قرآن دا علم حاصل کر دے تے پھر لوگاں دی امامت کروان دے نمازاں پڑھان دے لوگاں دی جماعت کروان دے اللہ دی رضا حاصل کرنے واسطے میرے آقا علیہ السلام فرماندے نے علم حاصل کیتا ہے تے اللہ دی رضا واسطے تے پھر لوکاں دی امامت کیتی ہے تے اللہ دی رضا حاصل کرنے واسطے اس بندے نو بھی اللہ بغیر حساب و جنت عطا فرما دے گا. نمبر 2 ایک دوسری روایت دے مطابق میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اپنی زندگی مؤذن رہا اذانہ آندا رہا. ایک روایت چاہوندا کہ قیامت دے دن جڑے مؤذن نے نا انہاں دیاں تونا سب تو اونچیاں لمبیاں ہون گیاں. دوروں ہی پتہ لگے گا اے اذانہ پڑھن والے آؤندے نے اے مؤذن آؤندا. اسی تے خیر نہ شرم ہی محسوس کردے رہے اذان کہہ دیو نہیں شرم آوندی تکبیر کہہ دیو نہیں سانو تے شرم آوندی. تے جڑے بانگا کہن ڈے نے انہاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ جڑے تکبیر آندے نے انہاں دے بارے کی خیال ہے؟ سونےو آئیے شرم کا دا حیا کرنا ہے شرم کرنی ہے. جھوٹ بولن تو کریے شرم کرنی ہے. جوا کھیلن تو کریے شرم کرنی ہے. کٹ تولن تو کریے. اینا چیزاں تو قادی شرم ہے. فرمایا اے مؤذن ساری عمر اللہ دی رضا دی خاطر اذان کہندا رہیا اللہ انہاں بھی بغیر حسابوں جنت دا داخلہ نصیب فرما دیں گے. تے جے
انہاں لوگاں چو کوئی ایک صفت بھی اسی اپنے اندر پیدا کر لئی، انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال ساڈا حامی و ناصر ہو جائے گا، اور انشاءاللہ رب العالمین بغیر حساب تو اپنے جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرما۔